حضور فرما دے آپ صلی اللہ علیہ وسلم دے کول او مئی جس ویلے آئیے مئی آدھے عرض کریں دیے سونا اے میرے پاک نبی امام الانبیاء علیہ السلام میں آئی واسطے ہاں توجہ کرو میرا ہاتھ سوکھ گے کہیں ڈاکٹر کولو نہیں بیندی طبیب کول نہیں بیندی کہیں بڑے پروفیسر کول نہیں بیندی او مئی آندھی ہے تا سارے نبی پاک محمد پاک دے کول سونا نبی آگے او پاک نبی آگے جندہ سا ذکر بیٹھے کریں دے او پاک نبی آگے جندہ سا شان بیٹھے سن دے او پاک نبی دے کولو مرد بھی آندن عورتاں بھی آندن بیمار بھی آندن جندہ جنگہ ٹوٹے ہیں او بھی آندن ایہو جا اللہ نے سا کو سونا نبی عطا فرمائے کہ جو بھی آونے او جھولی بھر این درد تے ابو بکر آوے دا صدیق بن ونجے عمر آوے دا خطاب بن ونجے فاروق بن ونجے عثمان آوے دا غنی بن ونجے حیدر علی آوے دا حیدر قرار بن ونجے عام آوے دا آلہ بن ونجے غلام آوے دا سردار بن آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں توجہ فرماؤ او سونا نبی کتنا سونا نبی او بچی مئی آئی بیٹھی ہے دعا کرن واسطے دعا منگوامان واسطے آئی بیٹھی ہے حضور فرمین دن اے دس تیرا ہاتھ خوش کیوں تھی گے سوکو کیوں گے پہلے کنو ایویں آئی یا ہون تھی گے وجہ کیا بنی ہے تیرا ہاتھ کو کیا تھی گئے کیا بیماری تھی گئی ہے ایک فالج تھی گئی کیا وجہ بن گئی ہے ادھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری اماں ہی فوت ہو گئی ہے ابا ہی فوت تھی گئے میری اماں کو میں رات خواب چرٹھم کیا دے دی پیا میری اماں جہنم دے وچ ہے ایک چربی دا ٹکڑا چاہی کھڑی ہے ایک چھوٹا جا کپڑا چاہی کھڑی ہے اور اون دے نال جہنم دی آگ کو اپنا بچاؤ کریں دی کھڑی ہے جہنم دی آگ دے نال سامنے کریں دیئے آگ پچھا تھی وین دیئے یہ دو چیزاں جہنم دے وچ اکو آگ دی بھاگنو بچیں دیا پھر آگ کنو بچیں دیا پھر بھاگنو بچیں دیا پھر نبی پاک علیہ السلام فرمین وال کیا تھی آدھی میں پوچھے اماں ایک کیا ہے آدھی میں ساری زندگی دے وچ پوری زندگی دے وچ اے دو چیزاں دعوت خیرات کی تھی ہے فی سبیل اللہ اللہ دے نام دے انہاں کو خرچ کیتا ہے یہ دو چیزاں ساری زندگی دے وچ میں اللہ دے رستے دے وچ دیتا ایک چربی دا ٹکڑا ہے فوٹو دو فوٹو دا او میں اللہ دے نا دے دیتا ہے ایک کپڑا ہے اے میں اللہ دے نا دے دیتا ہے اے دو چیزاں اللہ نے میں کو جہنم دے وچ بھاگنو بچن دا وسیلہ معلوم تھی گیا جیڑی چیز اللہ دے نا دے دیجے ان دا بڑا فائدہ مل دے ان دا بڑا اجر مل دے او بڑا فائدہ دیں دی قبر دے وچ بھی حشر دے وچ بھی جنت دے وچ بھی محشر دے وچ نبی پاک علیہ السلام او مائی کنو پوچھ دن او بچی کنو پوچھ دن او سونی مائی خوش قسمت مائی جڑیں دا حال سنن والا آمن دلال جیندے گال سنن والا آمن دلال بیٹھے جیندے حال پوچھن والا آمن دلال ہے پوچھ دائی بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن بچی وال کیا تھی آؤ میں پوچھے تو جہنم میں کیوں آ گئی ہے آدھی یا میری بچی میں بخیل ہم کنجوس ہم کوئی شے نہ دیں دی ہم ہی واسطے میں جہنم میں چاہیے یہ دو چیزیں دیتے ہیں والوی میں کو فائدہ دے دے میں پوچھے میرا ابا کتا ہے آکھا لگی تیرا ابا تاؤ سخی ہائی آکھو سبحان اللہ تیرا ابا سخی ہائی جنت وچ ہوئے او جنتیاں کو جی میں دنیا تے سخاوت کریں دا ای میں جنت وچ بھی سخاوت کھڑا کریں دا ای میں دنیا دے وچ جی میں سخی ہائی ای میں جنت وچ بھی سخاوت کھڑا کریں دا بولو بولو سبحان اللہ سخاوت تو بڑا شان ہے نبی پاک علیہ السلام نے بڑا بہت شان عطا فرمایا سخی تو بڑا شان ہے سخی کے کو آدھے سخی کے کو آدھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت حضرت علامہ قاری محمد یعقوب صاحب
رب نواز سعیدی صاحب تشریف کرنا ہے اللہ تعالیٰ سارے حاضری قبول فرم سخی کے کو آدم یہ سخی کو پاک نبی علیہ السلام نے جڑے شان دیتے نا حضور فرمانے السخیو حبیب اللہ حضور فرمانے جڑے سخیو اللہ دا دوست کون ہے اللہ دا دوست ہے ولو کان فاسقا بھاوے وہ گناہگاری کیوں نہ ہوئے بھاوے وہ بدکاری کیوں نہ ہوئے میرے سونا نبی فرمانے جڑے سخی ہے وہ اللہ دا دوست ای کو آدم سخی جڑے اللہ دا دوست بنے وہ سخاوت کرے کتنی سخاوت کرے جتنی کر سکدے حسب توفیق کرے پوچھ دے میرا سونا نبی اللہ کرے اساں کو بھی نبی پاک پوچھ مرد وقت بھی آونین قبر دے وچ بھی تشریف فرما تھی نبی پاک علیہ السلام بچی کو پوچھ دینے والے کیا تھے ادھی یا رسول اللہ میں اماں کو پوچھے میرا ابا کتھا ہے آکھ لگا وہ جنت لگی وہ جنت دے وچ سخی آئی سخاوت کھڑا کریں دے مایا بل خواب دے وچ جنت دے یہ جو سونا خواب اللہ دے وے رات کو سمو تو مدینہ نظر آوے آکو سبحان اللہ مکہ نظر آوے مدینہ اللہ سردار محمد پاک نظر آوے نیندری ہو جی ہوئے نا نمازی ہوئے نمازی پڑھ دے سم نبی دی ذات درودی پڑھ دے سم ارادہ اکار کو سم وقت کو مکہ ہی نظر آسی مدینہ ہی نظر آسی آپ فرمینے نوال کیا تھیا او بچی مائیا دی مائے وال جنت چگئیاں میں ڈٹھم کیا میرا ابا کھڑے جنتیا کو پانی دے گلاس بھار بھار دے گیا نبی پاک علیہ السلام دا غلام میرا ابا جنت وچ لنگر کھڑا چلیں دے لنگ دعوت کھڑا چلیں دے سخاوت کھڑا چلیں کیونکہ وہ دنیا دے جو سخی ہے اللہ ان دی جنت جی ایہا ڈیوٹی لگے دنیا دے سخاوت کریں دا ہے میں ڈٹھے میں وہ پانی بھر کے جنتیا کو کھڑا پی لیں دے گلاس بھر بھر کے کوزے بھر بھر کے پی لیں دا کھڑے حضور پوچھ دینے والو پانی کی تو آندہ پی آئی توجہ کرو میرے بھائی سخاوت دی شان حضور دا شان ملاد محفل جاون والے نبی دا شان حضور فرمینے پانی کی تو آندہ پی آئی یا رسول اللہ میں ڈٹھے میرا ابا او پانی دا گلاس یا کوزا حضرت علی پاک کو گھند حضرت علی پاک کو میں ڈٹھے او کوزا پانی دا حضرت عثمان کو گھند حضرت عثمان پاک کو میں ڈٹھے او پانی دا کوزا حضرت عمر پاک کو گھند حضرت عمر پاک کو میں ڈٹھے او کوزا پانی دا حضرت ابو بکر صدیق پاک کو گھند یا رسول اللہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میں ڈٹھم خواب دے وچ او کوزا پانی دا تے محمد مصطفیٰ کو گیتا معلوم تھی گیا میرے نبی دا لنگر آج بھی جنت چل رہا بولو تو صحیح لنگر کھاون دی عادت بناؤ اسا سنن دی ویسے ہی عادت ہے نبی دے لنگر کھاونا اسا دا رات دی کھانے ہیں تو صحیح کھانے بھائی اے جڑا تمہیں ساگ دال گھر پکا بیٹھے اے لنگر میرے نبی دے تیرا اپنا نہیں نبی دے لنگر ہے نبی دے صدقے تو کھانا بیٹھے حضور فرمینے نا واللہ یوتی و انما انا قاسم اللہ دین دے میں محمد تقسیم کرے اے تقسیم نبی دے ہاتھ دی بھی تو تیرے کو لاتے اور لنگر ہی دنیا دوتے تو کھاندہ بیٹھے قیامت دے دی کھا ان دی عادت بڑا اتھا ہی نبی دے لنگر مل سی اتھا ہی نبی دے لنگر نبی پاک علیہ السلام دے غلاموں توجہ فرماؤ نبی پاک علیہ السلام بیٹھن مسجد نبوی دے وچ کتھا بیٹھن نبی پاک دے مسجد نبی پاک دے وچ بیٹھن سے لیکن او مائی کو خواب دے وچ ابو بکر دی بھی زیارت تھئیے عمر پاک دی بھی تھئیے عثمان پاک دی بھی تھئیے علی پاک دی بھی تھئیے او جنت دے وچ پانی جنت کوثر آب کوثر دا پانی بار بار کے پلین دے کھڑیں دے محمد مصطفیٰ تقسیم بیٹھا پڑے گا مسلمانوں توجہ فرماؤ معلوم دی گیا نبی پاک علیہ السلام دی آمد حضور دی رحمت ہر وقت ہر ویلے ہر جا ہر وقت موجود ہے اے نہ سمجھ ہوں ویلے ہے میرے پاک نبی دی سخاوت رحمت آج بھی عمر ہے قیامت آگو میرا سی انشاءاللہ نبی پاک علیہ السلام نے اے نہیں فرمایا او بچی اے کی میں خواب پہ سنے نہیں ہے
حضور فرمانے جیڑا سنائی سچ سنائی تو سن یا کو سبحان اللہ حضور نے فرمایا تو سچ آدھی پئی ہے یعنی تصدیق تھی کہ واقعی تیرا ابا جنت کے سخاوت کھڑا کریں دے حضرت علی بھی پانی پلیں دا کھڑے پانی ہو کو مل دے جڑے علی کو منے دے معاشر جی میں ہو سی حوض کوثر دے جلے ویسے نا وال پانی میں ہر بندے کو نہ مل سی علی کو جڑا منیندا اسی او کو مل سی عثمان کو منیندا اسی او کو مل سی عمر پاک کو منیندا اسی او کو مل سی اور حضرت ابو بکر صدیق کو منیندا اسی او کو مل سی اور سب تو پہلے محمد کریم کو منیندا اسی تے او کو مل سی حضور دا صدقہ والا حضور دے سارے غلاماں کو مل سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میں زیادہ ٹائم نہیں گننا چاہندا قاری محمد رفیق صاحب یہ بیٹھے موسیقی یہ ہے کہ اللہ نے سب کو ایسا سونا نبی عطا فرمایا اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام جس ویلے سنیا اس بچی دے ہاتھ واسطے دعا جب فرمائی آپ دا دعا فرماون ہا بچی دا ہاتھ ہوں ویلے صحیح سلامت بن جاون آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلامو نبی پاک علیہ السلام مسجد نبی بیٹھن جنت وچ موجود ہیں مسجد نبی دے وچ بیٹھن مکہ دے وچ موجود ہیں مسجد نبی دے وچ بیٹھن بستر دے وچ بیٹھن شام دے وچ موجود ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام روضے دے وچ بیٹھن اج پاکستان وچ موجود ہیں اس واسطے فرمانے فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جنہاں کو نبی دا دامن مل گئے نبی پاک دی نسبت مل گئی حضور دی غلامی مل گئی پوچھنی دا پوچھ حضرت بلال کرو نبی دی غلامی کیسی ہے اور پوچھنی دی حضرت انس کرو پوچھ میرے نبی دی غلامی کیسی ہے دیکھو دا پتہ ہے کہ مہر علی شاہ کرو پوچھ میرے نبی دی غلامی کیسی ہے مل گئے مصطفیٰ اور کیا پیر صاحب تشریف فرما تھی کہ